اسلام نے نکاح ضروری ہے یہ منگنیاں منگنیاں نہیں تے مہندیاں ہوتے یہ تھال چاہ کے نخرے نال اچا کیوں اچا پڑھو نا کڑیو اچا پڑھو نا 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 اے ٹوپی ڈرامے لوگ آتے ہو جی اے خوشی جڑی ہوندی ہے گانے نال سجدی گانے نال نہیں خدا دی قسمیں جس تے بیاہ ہوتے تسی میری گل نوٹ کرے اور تجربہ بھی کرے ہو جس تے بیاہ ہوتے جتنا گانا بجانا ہویا ہے اتنا اس دا خصم اپنی بیوی ہے کہ نچتا رہے سبحان اللہ ساری زندگی نچ نچ کے گزاری ہے اسا ماں مندی لگ دی ہے اسا پیڑا مندیاں لگ دیاں او گل سن سی تے صرف اپنی ببو دی سنو قدر کرو اپنے ماں تے بیویاں اور گڑیاں ہوتے پلے پائے دے دیکھے تو سا گڑیاں ہوتے پلے پے دے دیکھے ہو سن گڑیاں کجی دیاں میں بعض علاقے میں چلنا بیاہ ہوندہ اوٹھا سرخیاں مری دیاں تے کریمہ تھپی دیاں او اللہ دیئے بندیے خدا کو لو خوف میں آنا کہ درخواست کر کے اللہ تیرے دل پہ خوف پاوے کدے بھی چہرے تے حسن مٹیاں ملنے نال نہیں آندا لپسٹکاں تے کریمہ لانے نال نور نہیں آندا نور اگر چاہیے تے راتی جاگ کے حضور دا درود پڑھیا کر سبحان اللہ نور چاہیے تے ذکر کثرت نال اللہ دا ذکر کریا کر سبحان اللہ پھر تیرا چہرہ چمک سی اے کریمہ لا لا کے جن جو اگلے گھر جو گیاں تے چھوڑیاں بڈھی بن جو گیاں کیوں اللہ دی نافرمانی کی اللہ دے حکمہ دی نافرمانی میک اپ کا حسن اگر تو نے دکھانا ہے تو میرے نبی نے یہ فرمایا ہے کہ میک اپ کرنا ہے تو خاوند کے سامنے کر میک اپ صرف خاوند کے سامنے کرنے دا حکم ہے یہ نہیں کہ شادی تے کر سونے ستھرے کپڑے لا کے تے اتنا تے خوشبوواں لا کے تو تسی شادیاں میری گل یاد رکھو جیڑی عورت جیڑی تھی بہن جنت جلنا ہے تے میرا یہ پیغام سن کے نہیں اگر شادی بیاہ تے جلنا تے اپنے آپ کج کے کھڑ تے درود پڑھ دی جل تے درود پڑھ دیا سبحان اللہ اللہ تیاں دے بخت تے مقدر چنگے کرے آمین آخر